بہت ہی ستکار یوگ ریسپیکٹیبل پریزیڈیم اور سامنے بیٹھے ودوان دوستو، اسیں جدوں وی پنجاب توں یا ہندوستان توں آئے آں، فخر صاحب، تہاڈی رہنمائی تھلے اسیں محبت دا پیغام لے کے آئے آں تے ایتھوں محبت لے کے واپس جاندے آں۔ اور مینوں اس گل دا دعویٰ ہے کہ جتھے محبت ہووے، اوتھے امن اور شانتی ضرور رہے گی۔ مینوں خوشی دی گل ایہہ ہوئی ہے کہ میرا خیال ہے میری 11ویں پھیری ہے لاہور دے وچ۔ 11 وار میں ایہہ کانفرنساں اٹینڈ کیتیاں نیں۔ اس توں بنا جیہڑے باہرلے ملکاں وچ ہوئیاں نیں ورلڈ پنجابی کانگریس ولوں، اوہ وی اٹینڈ کیتیاں نیں تے چنڈی گڑھ دے وچ وی، پنجاب، ہریانہ، دلی، پتہ نہیں کتھے کتھے کانفرنساں ہوئیاں نیں اور اینیاں کامیاب ہوئیاں نیں۔ اور کسے زمانے جدوں فخر صاحب کول طاقت ہوندی سی تاں اودوں ایتھے پنا بیٹھی اے، اوہ اس گل دی گواہ ہے کہ ایتھوں 200-200 بندہ جاندا رہیا پاکستان توں۔ تے ایتھے وی اسیں 200-200 بندے آؤندے رہے آں۔ اور ہن میں تھوڑا جیہا اس گل نوں محسوس کر رہیا سی کہ فخر صاحب کہہ رہے سی کہ جیہڑے دوست آئے نیں، کنی حلیمی نال اوہناں نے کہیا کہ جاندے ہوئے کچھ نہ کچھ دے کے ضرور جایو۔ اوہ اس لئی واقعی ایہہ گل ٹھیک ہے۔ اور میں کہندا وی کسے فضول ڈھنگ نال یا کسے ہیرا پھیری نال پیسے لئے جان، اوہ بڑی غلط گل ہوندی ہے۔ جے صاف کہیا جاوے تاں، کیونکہ جتھے محبت ہووے نا اور شانتی ہووے، اوتھے وی گل پیار نال ہی کرنی چاہیدی ہے۔ فخر صاحب، تسیں محسوس نہ کرو، اسیں تہاڈی جیہڑی تکلیف ہے اور تہاڈے جس دور وچوں دی تسیں اج کل گزر رہے ہو، ایہہ کانفرنساں جاری رکھو، پیسیاں دی تہانوں اسیں کوئی توڑ نہیں آؤن دینا۔ کدے اس گل دا فکر نہ کرو۔ مینوں پتہ ہے کہ کوئی زمانہ سی جیہڑا دھرم، ریلیجن، اوہ سانوں اگوائی دیندا سی۔ اور مینوں ایہہ کہن وچ کوئی گریز نہیں کہ ایس ویلے جیہڑا دھرم ہے، کوئی ریلیجن ہے، کوئی دھارمک بندہ بیٹھا ہووے، برا نہ مناوے، اوہ سانوں گمراہ کر رہیا، راہ نہیں دکھا رہیا۔ اور جیہڑی سیاست ہے جیہڑی، اوہ وی سانوں گمراہ کر رہی ہے۔ کوئی کہندا تسیں آہ سوچو، کوئی کہندا تسیں آہ کرو۔ سو ایس ویلے جے امن اتے شانتی دا کوئی سنیہا دے سکدا ہے، اوہ لٹریچر ہی دے سکدا ہے، ساہت دے سکدا ہے، اور تسیں لیکھک لوک دے سکدے۔ اور ایہہ جیہڑا ایہناں نے تھیم رکھیا اس کانفرنس دا، پنجابی اینڈ پیس، میں کہندا جے کوئی شانتی قائم کر سکدا ہے، اوہ پنجابی کر سکدے نیں، پنجابی زبان ہی کر سکدی ہے۔ بابا فرید، بلھے شاہ، وارث شاہ تے اوہناں دے راہ تے چلن والے جیہڑے ہیگے ودوان ساڈے پنجابی دے، اوہی ایہہ کم پورے کرن گے۔ اور جے ایداں دیاں کانفرنساں ہوندیاں رہیاں، ایداں ہی وچاراں دا جیہڑا آدان پردان ہوندا رہیا، بابا نانک نے سانوں سب توں پہلاں جیہڑا نا سنواد اور ڈائیلاگ دتا سی کہ جب لگ دنیا رہیے نانک، کچھ سنیے کچھ کہیے۔ سو ایہہ جے ڈائیلاگ چلدا رہیا تاں پنجابی زبان دا کوئی وال ونگا نہیں کر سکدا۔ ایتھے نظامی صاحب بیٹھے نیں، بڑیاں سوہنیاں ایہناں نے ایتھے مظاہرے کیتے پنجابی دے حق وچ اور اپنا حق منگیا کہ اسیں پنجاب دی دھرتی تے رہندے ہاں اور ساڈا جیہڑا ساہت ہے، ساڈا جیہڑا سبھیاچار ہے، ساڈا ورثہ ہے جیہڑا، ساڈا بڑا گورو شالی ورثہ ہے۔ جے اسیں رل مل کے ایداں دیاں کانفرنساں کراں گے تاں کوئی پنجابی دا نقصان نہیں ہو سکدا۔ سو زیادہ کچھ نہ کہندا ہویا، میں فخر صاحب تہانوں فیر ایہہ گل کہہ رہیا کہ ایہہ تسیں کوشش نہیں چھڈنی، ایہہ تسیں جاری رکھنی ہے۔ اسیں تہاڈے نال آں، آؤندے رہواں گے، تسیں اوتھے آؤندے رہوو گے، اسیں ایتھے آؤندے رہواں گے۔ سو ایہہ جیہڑا محبت دا سلسلہ ہے، جے محبت دا سلسلہ جاری رہیا تاں امن اتے شانتی نوں کوئی بھنگ نہیں کر سکدا۔ اور جس دور وچوں دی اسیں گزر رہے ہاں، میں کل ایہناں نوں پچھ رہیا سی، میں کہیا، فخر صاحب، تہاڈے سویلائزیشن نوں کی کہندے نیں؟ ایہہ کہندے تہذیب وی چلدا، پر تسیں سویلائزیشن وی کہہ سکدے ہو۔ تے کلچر نوں کہندے ثقافت کہندے نیں، پر تسیں کہندے کلچر ہی چلن دیو۔ وی اینے کدے کنجوس جیہے نہ بنیا کرو، وی اینے کٹڑ نہ بنو کہ جیہڑا لفظ اور بڑی چنگی طرح چل رہیا اے، لوکاں دی زبان تے چڑھیا ہویا اے، تسی اوہنوں کیوں نہیں چلاؤندے؟ اوہنوں اوسے طرح چلن دیو۔ سو میں کئی واری ایہہ سوچدا کہ جس دور وچوں دی اسی گزر رہے ہاں اور اوس دور وچوں گزر رہے انسان نوں جے سویلائزیشن، تہذیب، اوہ سمجھدا میں پتہ نہیں کیہڑی شخر تے پہنچیا ہویا اے۔ اوہنوں ایہہ زندگی دی قسم دے کے پچھیا جائے کہ جس دور وچوں دی اوہ لنگھ رہے نیں اور جس قسم دیاں فیسلٹیز سانوں وگیان نے دتیاں نیں، سائنس نے دتیاں نیں، گلوبلائزیشن نے دتیاں نیں، کی اوہدے نال سانوں کوئی مانسک تسلی ہوئی اے؟ نہیں۔ اوہ اس دا جواب دین تے اپنا سر شرم نال جھکا لئے گا۔ سو دوستو، اوہ جیہڑی سر اچا چکن والی جیہڑی اوستھا اے، جیہڑی حالت اے، اوہ ساہت اور پنجابی زبان ہی دئے گی۔ اسی سارے رل کے ہنبلا ماردے رہیے تے اسی پیار محبت وی کریے اور شانتی وی قائم رکھیے۔ اور مینوں خوشی دی گل ایہہ ہوئی اے، ایہہ بچہ جیہڑا پہلاں بول کے گیا، واقعی اوہ کہندا جنہاں نے مینوں انگلی پھڑ کے ٹرنا سکھایا۔ جدوں اج سٹیج تے دلوں بول رہیا سی اور جس قسم دی اوہنے، کیونکہ اسی ہن میں 80 دے نیڑے میں پہنچ چکیا، میں ایہہ کم نہیں کر سکدا۔ اسی اوہنوں ایہہ کم دتا کہ ساری کوآرڈینیشن توں کریں گا۔ اور جنے وی ایتھے بندے بیٹھے نیں، فخر صاحب، ایہہ سارے بندے اپنے آپ وچ اک سنستھا نیں۔ تسی کسے دا ناں لے لو، کوئی کتے جڑیا، کوئی کوئی کم کر رہیا پنجابی زبان واسطے، پنجابی کلچر واسطے، پنجابی لٹریچر واسطے۔ اوہ ساریاں نوں اکٹھا کرنا، کوآرڈینیٹ کرنا، اس منڈے نے سارا کجھ کیتا اے، سہجویر سنگھ مان نے۔ سو مینوں اس گل دی خوشی اے، میں تے نور صاحب مل کے کم کردے ہوندے سی۔ ہن اسی جے واگ ڈور کسے نوں سنبھالاں گے تاں اس نوں سنبھال لئے گا۔ میں اک اک دا ناں نہیں، جے اک اک بندے دا ناں لے کے اوہناں دیاں جیہڑیاں یوگتاواں نیں، کوالیفکیشن جے تہانوں دساں، تسی حیران رہ جاؤ گے کہ بہتے لوک تے ڈردے اس بارے نہیں آئے، ویزے اوہناں نوں لگ گئے۔ اوہ ڈردے بارے کہ جے ساڈے تے پاکستان دا ویزے دے پاسپورٹ تے لگے ہوئے نا سٹیمپ، سانوں امریکہ اور کینیڈا والیاں نے ویزا نہیں دینا۔ ایں ڈردے نہیں آئے کئی واری، بہتے اس طرح کر کے نہیں آئے۔ اور اسی کئی واری نا جدوں جانے آں امریکہ، انگلینڈ، ساڈی بحث ہوندی اے۔ اسی کہنے آں وی اسی اوتھے بھنگڑا پاؤن تھوڑے جانے آں، اسی اوتھے کانفرنساں تے جانے آں اور جیہڑی دوناں دوستاں دی الوپ ہو رہی، گم ہو رہی جیہڑی پیار محبت اے، اسی اوہنوں برقرار کرنا چاہندے آں۔ اس کر کے اسی اوتھے جانے آں، اس قسم دیاں کانفرنساں دا کردے آں اسی اوتھے، تو اس کر کے اوہ چپ ہو جاندے۔ سو اسی سارے رل مل کے اس سلسلے نوں جاری رکھیے تے کوئی طاقت سانوں روک نہیں سکدی جے ساڈی نیت صاف اے۔ تہاڈا ساریاں دا بہت بہت شکریہ۔ بولن تاں کیونکہ ساڈے جیہڑے پروفیسر لوک نیں، جنہاں نوں مائیک آ جائے تاں جی کردا وی چھڈیے ہی نہ، بولی جائیے، بولی جائیے۔ تو ہور لوکاں نے بہت نے بولنا اے تے جس ڈھنگ نال اسی پیار محبت نال فخر صاحب نال جڑے ہوئے آں اور اوہناں دی ٹیم نال جڑے ہوئے آں، میں ہن وی میرے کول بندے بہت سامنے بیٹھے نیں جنہاں نوں میں ایتھے آؤن جان 25-25 سال توں، 30 سال توں دیکھ رہیا، ایتھے وی تے ہندوستان وچ وی۔ اوہ اج وی ایتھے آئے۔ سو ایہہ دوستی زندہ باد، پیار زندہ باد، محبت زندہ باد، امن اور شانتی زندہ باد۔